یاد ہے تہانوں، میں اکثر کہنا کہ اگر بندے کول ہنر ہے نا، تے یقین کرو اوہدیاں اک حساب دیاں موجاں ہی موجاں ہوندیاں نیں۔ جناب، ڈاکٹر صاحب نے ٹیکہ لگایا دند دے اندر۔ السلام علیکم، کی حال ہے میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا جناب تسی سارے بالکل ٹھیک ہووو گے، اور اسی وی جناب بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور یاد ہے تہانوں، میں اکثر کہنا کہ اگر بندے کول ہنر ہے نا، تے یقین کرو اوہدیاں اک حساب دیاں موجاں ہی موجاں ہوندیاں نیں۔ تے اگر ہنر نہیں ہے تے ساڈے حال کنسٹرکشن دا کم یا کدے بجری سیمنٹ ہی رلانی ہوندی ہے۔ تے اج مینوں جناب، میں ڈاکٹر صاحب کولے آیا تے مینوں اتنی خوشی ہوئی ہے کہ اپنا پاکستانی بھائی سویڈن وچ ڈاکٹر نیں، تے میں کہیا چلو اک چھوٹی جہی ویڈیو وی بنانے آں۔ تے اوہناں بڑے جناب خوشی نال کہیا کہ تسی بنا سکدے ہو۔ تے اوہناں کول پچھنے آں جناب، تسی کس طرح سویڈن آئے، کس طرح تہانوں شوق ہویا ایدھر؟ تے سب توں پہلاں جناب، بھائی جان کراؤ ڈاکٹر صاحب، تسی اپنا تعارف۔ ہاں، میرا نام سہیل بابر ہے۔ اچھا۔ تے میں پاکستان دے شہر نوشہرہ توں میرا تعلق ہے، KPK۔ اچھا، KPK Nowshera. تے ڈاکٹر صاحب، کس طرح تہاڈا ذہن گیا کہ میں ایس فیلڈ وچ آواں، ڈاکٹری چ؟ ڈاکٹری دا، ہاں، بس ایہہ پاکستان وچ شروع توں ہی ایہہ ہوندا ہے کہ یار کوئی پروفیشن ہووے، اچھا پروفیشن ہووے۔ ساڈے ملک وچ ایہہ ہوندا ہے کہ یار دو ہی آپشن ہوندے نیں، یا ڈاکٹر ہووے تے انجینئر ہووے۔ جی، جی۔ اس دے علاوہ کوئی چوائس نہیں ہوندی۔ انجے ہی گل۔ تے بس اتنی مشکل نہیں سی، بس انجینئرنگ تے ہو نہیں سکیا تے بس ڈاکٹری ہو گئی فیر۔ بالکل۔ تے اس طرح شروع ہویا، بالکل۔ تے تسی مثلاً سویڈن کدوں آئے ایتھے؟ کتنا چر ہو گیا تہانوں، کتنا عرصہ ہویا؟ ہاں، سویڈن میرا ہو گیا کوئی 16-17 سال ہو گئے تقریباً۔ میں 2004 وچ میں آیا سویڈن۔ ماشاءاللہ۔ تے ہن ہے 2020، تے ہو گیا کوئی 15-16 سال میرا خیال ہے ہو گئے۔ جی، جی۔ ایہہ جناب، ایہناں نوں اردو، پنجابی، سویڈش، انگلش تے پشتو، چار پنج زباناں آندیاں نیں۔ تے یقین کرو، میں آ کے پنجابی سی، فیر ظاہر ہے اردو وی آندی، پر پنجابی ذرا اپنی زبان ہے اور مزہ آندا ہے۔ تے ایہناں نال گل کیتی تے بہت اچھا لگا۔ تے میرے دند دا اگے میں ویڈیو بنایا سی کافی، ہن حالانکہ مینوں گل کردیاں تھوڑا جیہا اوہ اندر محسوس ہوندا ہے بندے نوں۔ مسئلہ سی گیپ اک، تے اوہ ایہناں نے جناب کافی ٹائم لا کے، اوہ وی تھوڑی جیہی ویڈیو میں انٹر کرنا، تسی ویکھو گے۔ تے ٹھیک ہے۔ پانی بھی آ گیا ہن مکان وچ۔ تو تھوڑا جیہا ویٹ کرنے، فیر شروع کرنے، ٹھیک ہے؟ جی، جی۔ جناب، ڈاکٹر صاحب نے ٹیکہ لگایا دند دے اندر، تے مینوں تے شک سی بڑا درد ہووے گا، پر کوئی نہیں پتہ لگا، یقین کرو۔ تے ہن ویٹ کر رہے ہاں، اوہنوں فل کرنا نیں۔ تے اوہ میرے ہن مثلاً اوہناں فل کر دتا تے اگے نالوں آرام ہے۔ اکثر میں کوک سپرائٹ یا کوئی ایہو جہی چیز پیندیاں نا تے درد ہوندا سی۔ تے اچھا جناب، ایتھے تسی کیسا محسوس کر رہے ہو سویڈن وچ رہ کے؟ مینوں تے بہت اچھا لگا، کیونکہ مینوں تقریباً 3 سال ہوئے نیں ایتھے۔ اچھا۔ تے ایتھے دے بندے، ایتھے the culture, تسی اگر پاکستانی ڈریس وچ ہو، کوئی وی ہو، میں محسوس کیتا ہے کہ ایہہ بندے نہیں آکھدے کہ یار ایہنے کی پائے ہے۔ ہاں، نہیں، اوہ مسئلہ نہیں ایتھے، اوہ مسئلہ نہیں ہے۔ صرف ایہہ کہ ہاں، موسم دا ہے کہ سردی the time زیادہ ہے۔ موسم تے کوئی نہ پچھو۔ گرمی دا موسم زبردست ہے۔ کوئی وی آوے سویڈن دے سمر وچ، گرمیاں دے موسم وچ سویڈن، اوہ کہندے نا کہ جس طرح کشمیر جنت نظیر ہے تے فیر سویڈن وی جنت نظیر ہے۔ جی، بالکل۔ گرمیاں دا موسم اچھا ہے۔ انج ای گل ہے۔ ہاں۔ باقی جناب، ایہناں دی ایہہ جتھے کلینک ہے نا، اور شفا کلینک دا ناں ایہناں رکھیا ہے تے ہاں، شفا ڈینٹل۔ الشفا ڈینٹل۔ یقین کرو، نام ہی بہت پیارا ہے۔ اور اگے مینوں تقریباً سال کو پہلاں میں ایہناں کول آیا سی تے مینوں بڑا اچھا لگا۔ بہت جائز جیہا ریٹ ہے۔ حالانکہ دنداں دا تہانوں پتہ ہے ایتھے ڈاکٹر جیہڑے نیں اوہناں دے ریٹ ہر شے ہائی ہوندا ہے تے ایہناں دے ماشاءاللہ بہت ہی جائز جیہا لیندے نیں۔ تے بڑی خوشی ہوئی، یقین کرو، حالانکہ میں فل اپ ہن کرائی ہے، سارا کوئی مینوں اگے نالوں اچھا فیل ہو رہیا، ورنہ میرے درد ہوندا سی۔ تے جس ایریے چ ایہناں دا کلینک ہے، فاسٹا، مثلاً اس ایریے دا ناں ہے، سٹیشن دا کہہ لو، تے باہر ایہناں دے، میں تہانوں تھوڑا جیہا وکھانا باہر the view وی، انج سمجھو جی کرنا جنت آر، بہت ہی پیارے علاقے چ۔ خیر، سویڈن جیہڑا سارا ہے نا، تقریباً اوہ بہت خوبصورت ہے۔ تے ایہناں کول جناب ٹوٹلی مشینری ہے، تے یقین کرو محسوس وی نہیں ہویا۔ حالانکہ مینوں پہلاں اوہ ٹیکہ جو لایا نا، مینوں ایہہ سی کہ میں اک واری کمباں دا، ڈراں دا، پر ایہناں لا رہے نیں تے مینوں انج لگا جی کہ ٹیکہ لایا ہی کوئی۔ تے کافی ساری ایہناں نے محنت کیتی اوہ ویڈیو۔ تے لو چلنے آں جناب، تھوڑا باہر دا وزٹ کرنے آں، فیر اندر دا۔ تے ایہہ جناب ڈاکٹر صاحب دے گھر دے باہر the view ہے، ویکھو کتنا پیارا ہے۔ تے اوہ سامنے جناب کلینک ہے، چلنے آں اوتھے۔ ایہہ جناب باہر دا منظر ہے ڈاکٹر صاحب دے کلینک دا۔ اور ڈاکٹر صاحب دا ناں جناب سہیل بابر۔ ایہہ ایہناں جناب کلینک بنایا ہے، ماشاءاللہ بہت ہی زبردست ہے۔ آمدیاں ایہہ ویٹنگ ہال ہے، اگر کوئی دو چار بندے ہوندے نیں ایتھے تے 10 بندیاں دی ویکھ لو جگہ۔ تے سویڈن وچ بہت مشکل ہوندا جے اتنی جگہ، ایہہ اوہ پاکستان تے ہور حساب ہے نا۔ اندر دا وزٹ وی تہانوں کرانے آں، ڈاکٹر صاحب لگے نیں۔ اور ایہہ ویکھو جناب، سارے اوہناں نے سیمپل وغیرہ رکھے نیں۔ ماشاءاللہ بہت بیوٹیفل جناب، زبردست سٹیپ بنائے تسی اندر دا۔ اور ایہہ مشینری ہے جناب، میں جیہدے تے اگے پہلاں تسی مینوں ویکھیا ہے۔ اور ہائی کوالٹی چیزاں نیں۔ ایہہ ویکھ لو ٹائم کے ہو گیا، میں 2 وجے دا آیا جی۔ تے اپنے بھائی نیں تاں ہی اتنا ٹائم مل گیا، نہیں کہ یقین کرو ایتھے کوئی بندہ نہیں جے اتنا ٹائم نا کڈھدا تے نہ کوئی، ہر کوئی اتنا کو بزی ہے۔ ویکھو اتنا زیادہ سیٹ اپ، اوہ کتھوں تک، یقین کرو بڑی وڈی گل ہوندی ہے۔ جی ہاں۔ تے بہت شکریہ ڈاکٹر صاحب۔ شکریہ جی، تساں تہاڈا شکریہ۔ جنہاں قیمتی ٹائم دتا ہے۔ تے یقین کرو، حالانکہ میں ہن ادھر گھڑی لگی ہے، 2 وجے دا آئے آں، 1.5، 2 گھنٹہ ہو چلا ہے، تے ڈاکٹر کوئی آکھے نا، اوہ 5 منٹ بس، ہر کوئی جلدی چ۔ تے ایہناں دی مہربانی، ایہناں نے میرے تے وی کافی ٹائم لایا۔ پہلاں اونج گلاں باتاں پچھدے رہے، کس طرح آئے، کی حساب ہے ایتھے، ٹھیک ہو بالکل۔ حالانکہ ایتھے دے بندے یا ڈاکٹر جیہڑے ہوندے نیں، اوہ تقریباً اوہناں دا کم ہے ساڈا بس جی ایہناں آئے نیں، دند چیک کرو یا کوئی وی ڈاکٹر ہے، بس جی جلدی جلدی۔ تے یقین کرو، انہاں کول مینوں 1.5، 2 گھنٹہ ہو چلا، حالانکہ ہور وی میں ادھا گھنٹہ رہندا تے انہاں نے بڑے خوش مزاجی نال گلاں کرنیاں سی۔ تے بڑی خوشی ہوئی۔ اس طرح ہی کرنا چاہیدا۔ اگر کوئی وی بندہ ہے نا، یقین کرو، فیر دل کردا ہے دوبارہ آون تے۔ اس طرح خوشی۔ ہن جے میں ہن ایتھے آیا، جے میرے کول اکو واری ہن بندہ آکھے جی ایہدی کھل لاہ لوو، اوہ بندہ اگوں آہدا، یار میں نہیں ایہدے کولے جانا، اس بندے نے تے بڑا ہائی ریٹ لایا۔ ایہہ جس ویلے تسی کسے نال جائز کردے ہو، اگلی واری دل تہاڈا خود۔ ہن میں کسے وی بندے دے کوئی مسئلہ ہووے گا، کہواں گا کہ یار توں اوہ فلانے ڈاکٹر کول جا، اوہ بہت اچھا سی۔ تے ایہہ ہوندا جناب اچھے بندے دی نشانی۔ تے ڈاکٹر صاحب، بہت شکریہ جناب۔ بہت مہربانی جی، بہت مہربانی۔ تے ٹھیک ہے جناب، سب دوستاں نوں بہت بہت سلام تے انشاءاللہ بڑا جلد نواں ویڈیو لے کے حاضر ہوواں۔ تے مینوں دو اجازت، رب سوہنے دے حوالے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔